تو امام اعظم سیدنا ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ دے موضوع دا انتخاب بالکل موضوع اور وقت دی ضرورت ہے، اے انہاں دی سمجھداری دا ثبوت. لیکن ایک کھچ ماری ہے بڑی وڈی، او اشتہار چھاپن دی. میں انہاں نوں فون تے آکھیا سی، بچے آئے سن، میں کہ میں نہیں آواں گا. یہ دا مطلب ہے تسا میری گل نوں مذاق سمجھا، اللہ رسول دے نام دی بے عزتی نوں مذاق سمجھا ہویا. انہاں دے مڑ ترلے نال میں آیا ہاں، اور میں اعلان پہ کرنا، اگوں تو جس بندے میرا جلسہ لینا ہوئے نہ کارڈ چھاپے نہ اشتہار چھاپے، جے چھاپے تو میرے نال نہ آوے. میرا کسے نال تعلق نہیں، جے اگر کسے نال ہے تو صرف اللہ رسول دی خاطر ہے. نہ میں کسے دی شکل نال پیار کرنا، نہ کسے دے قد کاٹ نال پیار کرنا، نہ کسے دی برادری نال، نہ کپڑے نال، نہ پیسے نال، نہ دولت نال. میں جنہ کسے نال دل تعلق رکھیا ہوئے گا وہ صرف اللہ رسول دی خاطر رکھیا ہوئے گا. الحب فی اللہ والبغض فی اللہ، محبت بھی اللہ کی خاطر ہو اور جس سے دشمنی ہو وہ بھی اللہ تعالی کی خاطر. یہ مومن دی شان ہے.